اجے بیٹھا ایں؟ گھر تاں لمی تار پئی اے۔ ہاں۔ اوہنوں ادھلی نتر توں چھل تے نا۔ اچھا۔ اوہدے بورڈ چ لا چھڈ۔ ہاں۔ تے دوئی چھل تے میرے ایتھے نا ڈٹے دے نال بنھ، جے تاں بجلی مینوں پوے تے میں ٹھاؤ ٹھاؤ تر تے آ جاواں۔ دل تاں میرا ایویں ہی آہندا پیا اے۔ تے او تار تینوں لا چھوڑاں۔ تیری تابڑ میتھوں تیوں نہیں لہندی، تیوں میرے مگر لدی کھلی۔ توں جو میرے اوٹے بیٹھا رہنا اے، ہن اس ٹائم تک اجے توں پٹھے نہیں پائے۔ او کوئی نواب دی دھی اے، اوہنوں آکھیا چا کر، سارا کچھ ستھر میرے ذمے تاں نہیں لگا ہویا، سارا ستھر میں گھتیا کراں۔ اوئے گھر دا ہی میں کراں، باہر مال دا ہی میں کراں۔ اوئے گل سن۔ نانی دسیندی آ تے دادی، او آہندیاں ہن جیہڑیاں رناں ہوندیاں نا تڑمیاں۔ اچھا۔ ہک تاں او دوپہراں تائیں ستیاں رہندیاں ہن۔ ہاں۔ دوئے نمبر تے اٹھیندیاں لا ان دھوتے منہ نال بہہ تے ٹتر بھڑیندیاں نیں۔ اچھا۔ اے بھرجائی میری ہئی انہاں تڑمیاں دے وچوں۔ توں مینوں اے گل دس، اسی دمی نال اٹھینے آں، پٹھے بھاڑے دا کرینے آں، ساڈی صحت ہے نا اس آکھیا اوڈھے دی ودھری طرح۔ ہے نا؟ ہیں؟ ہے۔ خوش نہیں سے رہندے؟ تے جس ویلے اوتھے دے سواݨی مرد جاندے نیں، پچھوں بندے ویکھ تے ہسدے نیں بھئی اے تے ڈٹو جیہا چائی ودا، معلوم ہوندا جیویں او بیٹری دا مال ہوندا، زندہ بردار جائے۔ بس۔ تے گل سن، راتی دودھ دے دو دو گلاس پیندے نہیں سے؟ پینے آں۔ تے او آہندی اے بھئی مینوں بہت آمدے دودھ توں۔ اس توں تڑما وی تاں ہے نور خدا دے توں نہ تریندی۔ تینوں گل کراں؟ ہاں۔ توں اپنیاں گلاں کر رہی ہیں۔ اینوں تساں کجھ نوستی بنا بنا کے، اینوں او زنگر برگر بنا بنا کے، اینوں تسی کجھ آپ ہلا چھوڑیا۔ اینوں تسی سوٹا چکو آ نا، تے کم ہس کے کھیڈ تے کریا۔ اے آکھیا بھئی میری ذمہ واری اے۔ تہانوں پتہ بھئی نورو آ جاندی اے، او کر لیندی اے۔ شامی اسی بھر کے گلاس دودھ دا ہی پی لینے آں، تہانوں کی پرواہ؟ اچھا، اے دس، اماں تینوں پیار کریندی اے یا کوئی نہیں کریندی؟ سچی دس۔ کریندی۔ او بھلا کیوں کریندی؟ اماں اسے توں پیار کریندی اے۔ اماں دی آئی ہوئی پیتی مائی دے وچوں اداں سچا ڈندر بنن ہور۔ اماں نوں توں چنگی لگنی۔ اماں تدی سدھے متھے اونوں بلایا؟ ہک تینوں گل تدی وی نہ۔ ہک تینوں گل کراں؟ ہاں۔ اماں نوں وی تاں چنگی لگدی آں۔ اماں نوں پکیاں دینی آں منجی دے اُتے۔ اماں نوں پتہ اے سانوں پٹھے کوئی نہیں وڈھنے پمدے، نوکرانی ودی اے۔ جانے، او جانے۔ ہاں۔ پچھاں اپنی ماں دی وی تاں کریندی نا۔ ہیں؟ تے اے وی سمجھ تاں ماں ہی آئی نا۔ اے پلے تھن لا لا کے نہ تلو۔ توں میری رڑی کڈھی ولا۔ چاہ۔ گل سن، اگلے دن نا ابے توں لایا بیٹھا چاچا اماں۔ ہاں۔ میں سندا پیا، منہ تاں چھتدے پیا۔ تے ابے توں او پیا پچھدا، بھئی سنا، نوہاں دا کی ہاتھ ہے؟ تے ابا پیا آہندا، جیہڑی میری وڈی نوہ ہے نا، او بہوں بستاں والی ہے۔ او ایں جو ساج مریوے تاں بسم اللہ کر تے بلیندی ہے۔ تے جیہڑی نکی نوہ ہے، اونوں جیڈا پیار نال بلاؤ، مور کر تے بلیندی ہے۔ ابا تیری تعریف کریندا پیا آ۔ اچھا۔ ہاں، ہن انج تارو، اے پٹھے مینوں بنھا۔ اچھا۔ تے چل تے دھتیے سواݨی میں رل تے۔ چلو ٹھیک ہے۔ ہاں، پھڑ میری سوہنی۔ نپ، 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 جلدی کر، جلدی کر۔ منٹ لا۔ بھکھا مال ہو تاں بندہ بھکھا نہیں رہ سکدا، شودا مال کی کرے، ہیں؟ اللہ گل سن۔ ہاں۔ میں تاں نا سر تے توں چا، میرے سر دے وچ ہن جوواں۔ اچھا۔ اگر او مر گئیاں نا انہاں پٹھیاں دی وجہ توں، ہاں، تے انہاں دا تتل تیرے اُتے پے جاونا۔ واہ بھوریا، چا میں چینی۔ چا۔ اللہ، چلو نور لے جا۔ اے پھر خیر ہووے۔ چل لے جا۔ اے شکر الحمدللہ، بہوں وڈی ڈاڈھ۔ تلو تیرے تمڑ تینوں پیڑ ہونی آ۔ جوواں دا بہانہ کر تے چنڈا نورے نوں چوائے نیں۔ ہائے ہائے، کیڈا گندا پانی ہے۔ پانی ہن کدوں کا گندا ہون لگ پیا ہے؟ میں تے جدوں دی آئی ہاں نا، میں رج کے پانی نہیں پیتا۔ کیوں؟ چنگا ہی نہیں لگدا۔ کیوں نہیں چنگا لگدا؟ کہ تیرے کتے پھدے ہوئے وی نہ پی پانی۔ اے جیہڑا سوہنا پانی ہے نا، چنگا کینوں لگنا؟ ساڈے گھر تے فلٹر، ساڈے گھر تے فلٹر دا پانی ہے، فلٹر توں پیندی ہاں۔ جناب۔ تے ایتھے آ کے بندہ مصیبت وچ پے گیا۔ او میڈم، جدوں کی توں آئی ہے نا، فلٹر توں بھر کے لیا کے تینوں پیندا پانی۔ او دوئی نہیں میڈم، اگے اوتھوں بھاویں ٹوڑے تے پی لوے، ہن او وی فلٹر دا پیندی ہے۔ چلو کوئی نہیں، خیر ہے، پی لیندی ہے تاں کیہڑا مسئلہ ایڈا؟ مک گیا ہے۔ مک گیا، سرکار بھر دیندا، ہور کی حکم؟ تے باقی اے توں ویکھ، منجیاں ویکھ، میں تے بیڈ توں سوا کدی ستی نہ۔ اوئے ہوئے ہوئے۔ میرے کمرے چ مچھر نوں وی اجازت نہیں ہوندی۔ سرکار، میں نوکر جناب دا، توں ٹینشن نہ لو، میرے صرف نوکری دا بنن دے۔ مڑ تینوں اے سی لوا کے دے چھڑنا، بیڈ لوا کے دینا، توں سکون نال ستیا رہنا۔ پتہ نہیں کدوں لگنا ہے تے کدوں متری۔ سو پکا کے دتی صبح دی، میں وی بھکھی بیٹھی ہوئی ہاں۔ یار، توں ساجرے اٹھی کے روٹی کھا لیا کر، ہن مڑ آپے پکا لاؤ، ٹھیک ہے۔ واہ، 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 میتھوں تے نہیں پکدے اگ دے اُتے روٹیاں۔ اچھا۔ بھئی ہتھ وی سڑ جاون تے کالے ہتھ ہو جاون میرے۔ صحیح۔ او روٹی پکایا ہتھ کالے نہیں ہوندے۔ جس ٹائم دھواں پمدا نا تے کالے ہو جاندے۔ توں سلنڈر تے پکا لیا کر۔ سلنڈر ایتھے بڑا بھرا کے رکھیا ہویا ہے۔ او جناب، کل میں 2 کلو گیس بھرا کے لیاندا۔ اوئے اللہ، مینوں پیا نہیں سلنڈر مکا پیا، سلنڈر نوں ہاں۔ میری سن گل، توں جیہڑا ہوندا ہووی نا، توں او کر لیا کر، ٹھیک ہے؟ تے ہٹ کے توں سر نوں ماری پٹی تے سہہ رہیا۔ اے چار دینہہ ہن، جدوں میری نوکری لگنی ہے، اساں اتھوں نکل جانا۔ جلدی نوکری لوا، میتھوں نہیں اتھے رویندا۔ کہ اپنا فون کیوں اندر سٹی رکھدی ہے؟ ایہہ تاں ہتھ وچ رکھیا کر۔ بس ایویں میں کینوں کرنا ہوندی ہے۔ ہلا ٹھیک ہے، میں کدھر جاؤں؟ میں اڈے۔ جا۔ صحیح ہے۔ میرا نا اج دل کردا پیا ہے، سیخاں ہون یا کلیجی ہووے، بھنی ہوئی نا، آئے ہائے، نال کیچپ ہووے۔ چپ کر کے بس ہن دئی۔ ایہہ تاں بے بستی کرنی، پر اوہدا پایا، جیہڑی ہوئی مڑ ویکھی جاسی۔ ہلے یار، چلو۔ آ جا۔ اس چھوہر دے کم ویکھ لا۔ مڑ بھیڑا بولیا تے آکھیا، پچھلا پارا انہیں۔ تے بھیڑا تے چھوہر میرا۔ اوئے۔ توں کدے اچھلی ہوئی ایں؟ میں پیڑی تے میں گئی آں، ستو نا مر گئی۔ ہاں۔ تے اج انہاں ست آ شودی دا۔ ہاں۔ اٹھاون گئی ایں؟ ہاں، اٹھاون گئی آں۔ جنازے تے وی گئی؟ کول تے وی گئی؟ ہاں؟ چھوہر کدے؟ اس ویلے تینوں آہندا رہیا، نسلاں دا پتہ ہوندا ہے سانوں۔ او بھیڑے ہن، او چنگے ہن، او ویراگی ہن، او لٹارے ہن، او چور ہن۔ توں آکھیا نہیں، میں تاں نکے دا ہی تئیں کرنا۔ اوہدے منہ تے سہی سی، منہ وکھیو ہئی، رات نہ وکھیا ہئی بھئی کیہدی رات دی۔ او ہن ٹر پئی لے کے بازاراں وچ۔ ساڈیاں دھیاں نوہاں کدی ٹریاں ہن بازاراں وچ سائیاں نال؟ نہیں۔ تینوں چوکھے چ سیر کرایا؟ نہیں۔ جو ہتھ نپیندی ٹر پوندی۔ او دوئی وی تے کسے دی جمی ہوئی۔ سارا پٹھا بھیڑا کریندی۔ اولاد اوہ چنگی ہوندی ہے، بھاویں او نونہہ ہووے تے بھاویں پتر ہووے۔ جیہڑا ہتھ میں تے چنگے نوں کیتا تے ڈھکا مینوں مندا ہی، مینوں کوئی نہ پتہ وی ایہہ تے کم چور ہے۔ پنڈے رکھ چھوہرو، ہتھ لا کے تے راضی نہیں۔ آہندی ہوئی میں سفید پوشی رہواں۔ آ دوئی غریبڑی آئی، میرے نال ساویل پنجاہ چھکدی پئی ہے۔ میں پانداں گئی تے پانداں جانا ہے۔ جے میں پٹھیاں گئی تے پٹھیاں، جیہڑا کام کراں میرے نال۔ اینوں لسی پا۔ آ، قربانی بیٹھی ہے بکری وی۔ پتہ نہیں۔ تے توں نا کجھ آپ ہی ہتھ لا، ستو مکانی نہ بنی بات۔ ابا۔ ہاں۔ اماں آ گئی ہیں؟ انتظار ہو بھائی، انڈا تے تتڑ لاہ چھڈے ہوونا۔ تے او انڈا تاں اماں بنا تے دیسی دے چھڈ۔ نورو دئیے پاندی نوں۔ تے توں اماں انڈا بنا تے نال دو روٹیاں وی پکا دے۔ میں ادھا لے جاساں، سمانی مرو تھئی تھا لیساں۔ انج کیتا کرو، کوئی تھوڑی جہی نا ساجرے، اینوں تریوڑ وی دتی کر۔ کم دھندا کریندا ہے۔ ہور ڈالڈے دی دیونی ہے۔ پچھلا پہر ہی۔ ہاں، تیرے اگے وی کوئی نہ۔ پچھلا پہر ہی، اگلا وی نکل گیا۔ اچھا ابا، گل سنو، جیہڑا ڈاکٹر رحمت اللہ نہیں، ہاں۔ او بہندا سرکاری ہسپتال دے وچ۔ ہاں۔ تینوں راتی وی بہوں سدھ رہی ہے تے ساہ تیرا پٹی دیا۔ ہاں۔ میرا دل ہے بھائی پٹھا بھیڑا کر تے نا، ہاں۔ تے میں تینوں نہ لے جاواں۔ نہ، نہ، نہ۔ او ٹیکے لیندا۔ او ٹیکے لیندا۔ اوئے ابا، جے ٹیکے لیندا ہے تاں بالاں طرح توں ڈردا پیا، اوہدے نال ستھ وی تاں آ جاسی۔ نہیں، میں حکیم الطاف کول جاساں، کو چٹا لے آساں۔ ہاں۔ اماں بھائی اس تن اللہ جنت نصیب کرو۔ جس ویلے سیال ماہ آونا نا، اس چٹا بنا کے سان دیونا۔ کوئی کھاک نہ ہوندی، کوئی زکام نہ ہوندی۔ او مر گئی۔ اللہ ابا، میں تیرے نال گل کرنی آ۔ او آہندے ہوندے نا، اپنے رنے توں بنا تاں ماں دودھ وی نہیں دیندی۔ بال جیڈا روندا پیا ہووے۔ ہیں؟ انج ہے بے مزمل بھرا نوں آکھ بے تھوڑا ہن تاں اتھے ہی آیا ودا ہے۔ تے آیا ہویا تاں نال دھندا ترایا ترے یار، میرے گھر دی آہدی پئی آ بھائی ویس لاؤ، سوانی مرو تت بن تے دوہرا نہیں تریندے۔ مڑ میں تاں نہ ہن ابا تے اماں بیٹھے نو، جتن تائیں او بیٹھے نے اسی آپس وچ بھرا ہک دوئے نال لڑیے نہیں۔ جوان اولاد جس ویلے آکھے نہ لگے نا میرا پتر، اس ویلے چپ چنگی ہوندی ہے بھیڑے روون نالوں۔ ہن میں آکھ آکھ کے تھک گیا۔ نہیں ابا، اونوں آکھ تاں سہی نا ایک واری۔ میں کتنی واری کناں سناں چوں مار جاندا ہے۔ ادوں اونوں سوانی کریندی اشارے، ہاں۔ بھئی ایہدی نہ مننی۔ ہن دس میرا پتر، نبھائی بیٹھا۔ پچھلے پہر جیہڑا ہے نا، میری جیہڑی نا قبر انگاریاں نال نہ پار۔ میں پڑا نا۔ چلو ٹھیک ہے ابا، لیکن ایہہ ہے آملیاں دی بھاجی دا ساہ آندا چرتیرا۔ اونوں تھوڑا جیہا رسا لما کر چا، اوکھی ہوندی پئی۔ ہاں، میں ترینا زنجیر دیاں تھنڈیاں جیہڑیاں نا ہور پینے آ تھوڑا جیہا۔ ہیں؟ اونوں بتا۔ ہاں۔ چلو ٹھیک ہے، نورو دئی ہوئی ہے پاندی نوں۔ انج کرو۔ ہاں۔ چھتالا ہن چھڈ دے، ماہ چڑھ گیا ہے۔ ہاں۔ ایہدے چ پے گیا کیڑا۔ ہاں۔ ہن چھتالا نہ گھتی، لڑ بن جاسی۔ وکدا ہی نہیں تے ویکھ چا۔ ایہو کیڑا ابا ساڈے بھرا نوں پیا تھلے مزمل نوں، جیہڑا اونوں ٹتن نہیں دیندا پیا۔ چلو ٹھیک ہے، اسی پاندی نوں جاندا پیا میں روٹی لے تے۔ نورو تے میں اتھے ہی روٹی کھا لیساں، پاندی تر تے آ جاساں۔ کی رن نوں وکھاون جانا پاندی آ؟ کی مطلب؟ کلا میں تے ساری زندگی کلا کیتا۔ توں ہن سواں رن نوں نال لے کے جانا۔ ابا۔ تھک جانا۔ ابا، یا اوتھے ساہی کڈھدا۔ جیہڑا تہاڈا وطن ہا نا، دیسی گھیو تے دودھ تساں پیتے ہوئے تے ہن تت تاں، ہن تینوں پتہ بھئی پانڈی دا ڈنڈا چایا من تاں اونج ہی بھج جاندا۔ چلو ساہی پساہی سواݨی میں دودھ لدے جساں۔ اے کوئی اونج وی رنو ہے۔ دوویں رنو۔ نہیں، اے مینوں دس ہن، سدھیاں تتیاں جھدے نہیں وسدے۔ ہن وی میں اگلی رات وی ڈٹھا ہے، سواݨی میں روتے یا ہک دوئے نال نتیاں نتیاں ادھی راتی تریندے پیا۔ مڑ بھوتا تے تھلوتھاں۔ ہیں؟ پانی منگیا۔ پانی ساڈے تولوں منگ لیا۔ اس ویلے جس ویلے اوندا ناں نکلدا ہے، او تلو دی ماں، او مزملی دی ماں، او راہ، اس ویلے ساما سدھا نوں ہتھ سدا تلو پانی دے۔ پہلے تہاڈا ناں نہیں مجھے سے سندا پیا، تو اٹھی کے پہ مڑی دے دیویں آ جا۔ میں دیواں تو لتراں نال مانجنا، بھئی سدیا تیری ماں نوں ہے تے اٹھیا توں ہے۔ ہن سواݨی مرد اسی رل تے ہی نہ ٹریے ابا، واہ۔ یار، راتی جاگدے ہی نہیں تے سمدے ہی کوئی نہیں۔ چلو۔ او طاہرا! طاہرا! ایتھے ویکھ ماں دی حالات کیہڑی ہوئی کھلوتی ہے۔ نی طاہرا! ہاں، میں تینوں آپے احساس کوئی نہیں ہوندا۔ چلو میں تے پاندی دے گئی ہوئی آموں۔ چلو اس مال نوں پانی پیوا چھوڑو آ، چھاں تے بنھ چھوڑو آ۔ میرے واسطے مڈھ وی نہ پیون، میں اتھوں پانی شانی نہیں پیویندا۔ ستی پئی آں، مسات مرن لگ گئی۔ ستی پئی آں، کوئی گناہ دا کم میں کر لیا ہے؟ انہاں دے بلوتے کیوں لیندے ہو؟ تے ویچ چھڈو۔ اے گنگ مال اے۔ تے ویچو چا، میں آکھیا رکھو۔ روزانہ بھانڈا چا کے ٹرے ہوئے ہو، سوار گوار دے دے، وہ گھٹی دودھ دی۔ پہلی گل اے کہ میں دودھ پیتا کدی نہیں۔ مینوں تو اباک امدن دودھ پیون لگیا۔ اوئے اللہ میریا، تینوں اباک امدن۔ تے ہور توں کی پیندی رہنی ہے؟ میں نہیں۔ چاہ ہی نہ آندی نہیں او پیندی۔ اچھا، ہن چاہ ہی نہ پیویے۔ چاہ ہی نہ پیویے۔ بندے چ انسانیت ہوندی، تہاڈے تو انسانیت ناں دی چیز ہی کوئی نہیں رہ گئی۔ ہکا توں انسان ہے نا؟ تے میں انسان ہاں۔ اے تو سارا تو ہویا کرنا ہے۔ میں اتھوں ذری ککھ بن گئی۔ چاچی تے چاچا آ جاندے نا، انہاں نال میں گل کرینی آں، میں کوئی انہاں نوں دپے والی لدھی ہوئی آں؟ مینوں اے ذری وی پیار نہیں کریندا، توں انہاں نوں شہزادی لدھی ہوئی ایں، تینوں کوئی بندہ گل ہی نہیں کریندا، ستی پئی نہیں، کوئی اٹھیندا ہی نہیں۔ توں جیڑھی تے اتھوں نہیں نوندی، توں او کر لا۔ میں کم کوئی نوں کرنا۔ کم کوئی نہیں کرنا، کوئی نہیں کرنا۔ ایدے ویکھ، انہاں دی حالات ویکھ، توں پٹھے دی لپ چا کے انہاں نوں پا چھوڑ۔ انہاں دی کئی شرف دی پئی ہے۔ میں پٹھے پاواں؟ اے تیرا کم ہے، میرا کم نہیں ہے۔ مگروں لویں نہ پرا۔ مگروں لویں نہ۔ توں وی میرے متھے نہ لگی کر، سمجھ آئی؟ ایہدی ضرورت کوئی نہیں، میں تیرے متھے لگی کراں۔ جس ٹائم متھے لگی، توں متھے لگی، میں کم ہی نہیں کر سکدی کوئی۔ کم ہی نہیں کر سکدی سی۔ آپے کیتا کر، میرے متھے نہ لگ، میرا تو متھا ہی خراب ہو جاندا۔ آپے کیتا کر، آپے کیتا کر، مصیبت خدا دی۔ او کدے گیا ہویا تے ہر اک اس پیو دے وچ ہر ویلے وڑیا رہندا؟ ابا، میڈیکل سٹور تے گیا ہویا ہم۔ کیوں؟ او تاں کو تھوڑے بہت کیل نکلے آن تے انہاں واسطے دوائی لین گیا ہم۔ بڑے دسو، ساری رات میں کھکدا رہنا۔ کدی اٹھی کے آکھی، ابا کی بنیا؟ یا میں تینوں دوائی لیا کے دیواں؟ تیرے نال تو چنگا ہے جیڑھا ان پڑھ آ۔ توں پڑھ لکھ کے کی کھٹیا؟ ابا، آواز ہی کوئی نہیں تیری آمدی، نہ توں دسدا پچھدا ہے۔ اچھا۔ مینوں کیویں پتہ لگنا ہے جو؟ کول جو ستو ہے۔ کھگیا مڑ کوئی نوں تیری اکھ کھلدی، میرا پیو کیڈا اوکھا ہوندا۔ ابا، میرے کمرے تے تیری آواز ہی کوئی نہیں آندی۔ تینوں پڑھایا لکھایا ہے تے توں سواݨی جوگا ہی رہیا۔ او تیرے نال تاں ان پڑھ کسرا۔ کی علم حاصل توں کیتا؟ کتاباں چ کوئی نہیں لکھیا ہویا ماں پیو دے دکھ نوں اپنا دکھ سمجھو؟ ہن توں دسیں تے اپنا دکھ سمجھو، مینوں نہ پتہ تے میں کوئی نہیں دسدا پیا۔ میں جوں جوں سر تے رہندا گیا۔ ہن ابا دے عمر اپنی ویکھ لو، ہن جوں جوں سر تے رہندا۔ مگروں لاہوݨ نوں کاہلا ہویا نا۔ نہیں، مگروں لاہوݨ نوں کاہلا کوئی نہیں، بڑھاپا تاں آنا ہی ہے انسان تے۔ ماں پیو دا سایہ جیڑھا ہی نا میرا پتر، او ٹر گیا پتہ لگدا ہی۔ او سر تے چنگا ہوندا ہی۔ او تے میں کوئی تینوں پیا آہندا بھی توں مر جا۔ تے تیریاں گلاں توں لگدا پیا بھی توں اکیا ودا میتھوں۔ نہیں، اکیا کوئی نہیں ودا۔ اللہ چپ کر، رو نہ، کی اک تاں رون لگ پوندا ہے۔ اوئے میں روندا اس توں پیاں بھی توں میرے مرن تے کی رووݨا۔ او مینوں جیندیاں توں مینوں ایں سواݨی دے نال ہی ودو نا۔ متھے ہی نوں لگدا بھئی متاں کوئی گل نہ کر لوے۔ او نہیں ابا، مڑ تینوں پتہ ہے نوکری دے سلسلے چ اگاں پچھاں بھجنا پیندا۔ موڈھیاں تے تینوں لاہیا ہی کدی نہ۔ ایتھوں 3 کوہ سکول آ جتھے تینوں میں چھڈ کے آوندا۔ مڑ لاہ آونے، مڑ پٹھیاں دی وی کرنی۔ اللہ۔ سواݨی نوں آکھو، کوئی اوہدے نال بھرجائی نال ہتھ مرایا کرے۔ ابا، ہن میں اونوں کی، تینوں پتہ ہے بھی او نہیں کردی۔ اونوں میں مڑ آکھاں؟ نہیں، نہیں، توں نہ آکھیں، او مڑ تینوں پتہ رس کے وگ جاسیں گے۔ اوہدے بھرا آئی ہو جانا۔ فیر رنو نہ ہووے تاں۔ ابا، ہن تے رنو والی۔ اوئے، ای ہٹ۔ او میرا پترو، انہاں دا ہور کجھ نہیں کرنا، اچار نہیں پاونا۔ دمی آونا ہے مستری، تے مستری آکھیا میرے آون توں پہلے اٹاں جیڑھیاں نا، انہاں نوں ہک نوٹا تے لا بویا ہے، پانی لا تے اساری شروع کر دیونی، مال واسطے ڈھپرا بناؤں ہاں۔ اچھا۔ او بسم اللہ۔ اے لے پانی ای۔ میں تاں ویہندا پیا، میں تاں ہن تائیں آئی تاں نہیں پانی لے تے۔ پیشیں دیاں اذاناں ہو گئیاں، میں ادے ودی رہی ہاں پاندی تے گھر آئی ہاں۔ او تہاڈی شہزادی ہے، تسی آپے اونوں آکھو۔ میں پاندی در گئی ہاں تے مال ایویں کھلوتا ہئی۔ اس مال نوں چھڑا پٹھے چا کے ہی نہیں پائے چا۔ تے نہ او مال نوں پانی انہاں پیوایا۔ مال ایویں کھلوتا ہے۔ ہن نا ابے نال میں گل کرینا۔ تساں کی گل کرنی ہے؟ میرے منہ تے ہر پاسوں لعنتاں بجے دی وائے ہوئے نے۔ ہر پاسوں کوڑی میں ہو بہنی ہاں۔ او سچی او بہندی ہے میم۔ اونوں تسی انج پرنا کے شہزادی نوں لے آندا، اونوں تسی انج کرو، اوہدے کن ہک پکا مکان پاؤ، بالکل اندر ٹائل پتھر لواؤ، اندر بیڈ شیڈ لوا کے، اے سی چ کمرے چ لوا کے اونوں شہزادی نوں بہوا چھوڑو۔ صحیح ہے۔ او انہاں کماں جوگی نہیں ہے۔ نہیں، نہیں، میں منتاں وی اوندیاں دیساں۔ چلو، آ اٹاں سدھیاں کروا مڑ پٹا۔ آ گل سن، ہاں؟ اے تاں میں سدھیاں کروا لینی، جیہڑا گھر دا 70 روپیہ اوکھا ہے مکاونا تے پرانیاں اٹاں پئیاں تے خیال کریں بھئی سپ سلونگ دی موسم وچ بٹھوئے آندے۔ میں نویں مصیبت نوں پھس ویساں۔ بٹھوئے مینوں نہیں لڑدے۔ کیونکہ توں آپ بٹھوا آیو۔ میرے بابے دے پوترے ہن، تاں نہیں لڑدے۔ دے پوتر ہوئے۔ او مستری وی تاں شودے ہن تے مزدور جیہڑے اٹاں دھڑ دھڑ تے سٹیندے نے۔ تیرا چنگا سچیوے نا، تاں برے دی امید رکھیوے۔ توں چا، اکھیں نور تے چا اٹاں۔ اچھا، چا لا بھانڈا، ادوں وہیں لگ جا تے تندوری تاء تے نا، پھل تے لے تے راؤن تھا۔ ہن اندروں ہتھ ودھیا پیا۔ 24 گھنٹے ایہہ گپل پکاون تے ہی لائے ہوئے ہی نے۔ نہ کوئی گھر سکون ہے تے نہ کوئی باہر سکون ہے، مصیبتاں۔ بہوں اوکھیاں بھئی توں ساڈے پوترو، سٹ پراں اٹاں۔ ہاں جی، تیرا تینوں شرم حیا کوئی نہیں آندا؟ تے کی ہویا؟ کی ہویا؟ توں بیٹھی تے ٹک ٹاک بنیندی، اپنے کیمرے توں علاوہ تینوں کم کوئی نہیں؟ او بندہ کوئی نہیں؟ انہاں دی دوواں دی مٹی پلیت ہو گئی ہے کم کر کر کے، تے توں میڈم صاحبان بیٹھی رہنی ہے۔ میتھوں ایہہ کم کوئی نہیں ہوندے تہاڈے، ٹھیک ہے؟ تے نہ ہی میں کدی کم کیتا ہے۔ پنسل کاپی لیا دے وی۔ ہاں جی۔ اندر پکائے ہوئے نے سوانی مرادو۔ ہک الوں سکھ جوڑی الوں سکھ ہے، تے تہاڈے الوں دکھ ہے۔ ڈر کے ابھارے ہوئے نے۔ میرے نال زبان نہ لڑا، ٹھیک ہے؟ توں آپے کر لیا کر کم، میں کیوں کراں کم؟ تینوں کس واسطے لیا ہویا ہے؟ میں ایتھے کم کرن واسطے آئی ہاں۔ کم کرن کا نہیں، تینوں کاپی پنسل لبھائی آ۔ مینوں کوئی ضرورت نہیں ہے، پہلے وی نپی ہوئی ہے میں۔ مینوں اگے وی پتہ، میں تاں پچھوں تمدی پئی آں، جداں دا تینوں کڑے نوں لیاندا ہویا۔ چلو چنگا ہے، میتھوں کم کوئی نہیں ہوندا۔ کی ہویا ہے ماں؟ کی ہویا اے؟ آ دوئی کسے دی جمی ہوئی کائی نہیں، توں کسے دی جمیا ہویا کوئی نہیں۔ اے میڈم صاحبان بن کے موبائل نپ کے بیٹھی۔ اے تیری تاں بی ساڈے نال ستیا اس مزمل ہو، تے اونوں اسے نوں آنے بے نوں تھڈے۔ میرے نال زبان نہ لڑا۔ میرے نال سار لیسیں تے میں برداشت کر لیساں۔ میرے پیو یا میرے ماں نال تے آئی نا، تاں میں مرساں تھاواں نال آسان تے۔ تے اپنے ماں تے پیو نوں سمجھا لا۔ میں تیری بانہہ توں پھس تے کڈھ چھڈنے۔ واہ، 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 توں مینوں بانہہ چ پھس کے باہر کڈھن والا، منہ تے ویکھ اپنا۔ ہن ہور لسا اوتھے بیسے۔ میں آکھیا اما لس لسا نہ کرو۔ او لس لسا دے مزے رونے نوں دلاں آندیاں پئیاں۔ میں لا جاندا میں اوہدے نال گل کردی آں۔ اوتھے بل تھاویں نال روون چا لدی کھلی۔ میں نہ توں کیوں زبان کیتی، میں تیری زبان چھک لینی۔ واہ واہ، انج ہووے نا، زبان چھک لینی ہے۔ تے جس ویلے اسی سوانی میں رت رہنے آں، تے باہر تے دوویں بھڑیندے ہو، اس ویلے اساں تے تانوں تاں نہیں گل یاد آندی۔ چنگا کرینے آ، چنگا کرینے آ، ایویں تیرے ہاں دے اُتے انگارے رکھنے نو۔ چلو ہن میں تینوں بہا لینا ایتھے۔ تے توں ایتھے بڑا بہہ جا، ساڈا حصہ سانوں دیو تاں اسی جاویے۔ اے واہ بھائی واہ، چندی چندی تر بہائی تے پیڑے لیندی ترنڈ، حصہ تیری شے دا۔ جیڑھا ساڈا بندا ہے۔ تہاڈا بندا ہے۔ ایتھے جیڑھیاں دیہاڑیاں تر تے تے تساں ہر شے بنائی ہے۔ جس ویلے حصے دی گل آئی نا، اس ویلے معطل ہی سمجھ توں پڑے۔ بڑی دیہاڑی کیتی ہوئیاں نے۔ آ جاندا میں اونوں آکھیا اس ویلے ماریا ہے۔ امرود نہیں کھمنا، مالی ہے ودا کوئی نہ۔ او ودا ہوسی نا، پچھ کے کھاون نال کوئی نہیں رولا، اونج حرام ہو۔ اورنگزیب ہے۔ مستری کوئی نہیں آونا۔ انہاں دی کوئی فوتگی ہو گئی ہے۔ او اودے وگ گیا ہے۔ آکھیا نے تینوں۔ میں وی تینوں آکھیا وی لاویں چکر۔ انہاں دی فوتگی ہو گئی، جیڑھا مستری ہے۔ اس اج کوئی نہیں آونا۔ دھمی نا تے پرسوں انہاں دے کول ہے۔ ہاں، او بھگتا کے پروسا آ جاویں۔ ٹھیک ہے؟ تے نال دو ترے دیہاڑیاں لیسیں نا، جیڑھے پیسے ہوئے، او تینوں میں آکھ کے چھوہراں تے دیویساں۔ ویلا وی تاں ودو ہویا۔ چلو کم مکا کے جاویں، اے چنگا ہے توں۔ انج کر، ہن آ راہ ٹکر دا گراں لے لا تے مڑ وگ جاویں۔ اوئے اماں۔ نی اماں۔ کی آکھاں پترو؟ اماں، اج ہک کم تاں کر۔ او تیری بھین نہیں بنی ہوئی موندا۔ ہاں۔ اوہدے گھر نا بہوں سوہنی لسی ہوندی کھٹی کھٹی۔ او تاں لے کے آ، اج میرا بہوں دل کردا پیا۔ شکر الحمدللہ۔ مینوں تاں کوئی ہور رولا معلوم ہوندا پترو۔ نہیں نہیں اماں، ایہو جی گلاں نہ کیتیاں کر، کجھ وی کوئی نہیں۔ جدوں ہویا نا اماں، تیتھوں لکنا کوئی نہیں ہے، تینوں پہلے دسنا میں۔ سوہنا پتر، میں تاں آہنی آں، اک دینہہ وی نہ پوے، تے میری دھی نوں اللہ سوہنا ستاں پتراں والا کرے، سوکھی تے ساوی ہووے۔ اماں، اللہ پاک، جدوں اللہ پاک چاہیا نا، اللہ پاک دیسی، کیوں نہیں؟ اللہ سوہنا میری دھی نوں ستاں پتراں والا کرے تے میری دھی دی جھولی آباد۔ اللہ پتر لا آونی۔ ہاں، تے اماں جلدی آویں۔ اچھا۔ اماں، جدوں اللہ دیونا ہے نا، ادوں نا دیر کوئی نہیں ہونی۔ لگدا حقہ وی کوئی نہیں بکھدا۔ او چھورے، او نوری۔ ہاں چاچا، کی ہے؟ تیری نوری کدے؟ او تے تلوراں نوں پانی دیون گئی ہوئی ہے۔ کوئی گراں پکائی، تورا لایا، گڑ دی ذری نال لئی آویں۔ گراں کدوں پکنا ہے؟ نوری اڈے وگ گئی تے میں ستی پئی آں۔ تے میرا پتر، پیشی ملی کھلوتی ہے۔ توں چا تندوری تاویں آ، او تے پاندی لین گئی ہٹ کے سائیں نوں پانی۔ تے میرا پتر، تینوں کی ہے؟ چاچا، میں گھر وی کدی نان پکائیاں، ٹھیک ہے؟ اس توں بعد میں تاں لکڑی تے تندوری تے میں کیویں روٹی پکاواں؟ ہتھ سڑ جاون تے کالی ہو جاواں میں۔ پیکے بوہے تے نا لاڈ وی ہوندے نیں، مان وی ہوندے نیں، ضداں وی ہوندیاں۔ ساہورے جیڈے وی چنگے ہوون نا، کر کے تے سائیں اگے رکھیندی اے، تاں عزت بندی اے۔ اسی وی تیرے ماں پیو آں۔ ماں پیو ہو، لیکن میتھوں کم شم نہیں ہوندا۔ اے دس، ماں پیو تاں سدیندی، تے ماں پیو نوں دھیاں بھکھیاں مریندی؟ ہاں؟ تے او ہے نا، ہک جو ہے ہن پکاون کہ سارے پکاون تے لگے رہن۔ منٹ ٹھہرے نا۔ پاندی او لیندی، ڈھوراں نوں او پویندی، پھوڑا او مریندی، گھر دا او کریندی، توں کیہڑے مرض دی؟ چنگیاں دھیاں انج نہیں ہوندیاں۔ سگھڑ سوانیاں جیہڑیاں ہوندیاں ہن نا، او اوہی ہوندیاں جیہڑی ماں پیو نوں ہی راضی کرن، اپنے سائیں نوں ہی تے سس سوہرے نوں۔ اے حقہ بکھا کے دیکھ چا، مویا پیا۔ حقہ کیویں بکھانا ہے؟ میرے کول نہیں بکھدا حقہ، حقہ بکھا کے دے چا۔ آہندا رہیا ترکیان نوں، اس گھر نہ میرے پتر دی شادی کر۔ نہیں میری پکیت، پتریر ہن میرے، چنگے ہن۔ او تے چنگے ہن۔ اے تاں کوئی نہیں ساڈے آلے۔ ہٹدی رنگ کڈھدی۔ شکر ہے بےعزتی نہیں سو کر لئی۔ او جنو! وکھرا ہووے نا، کی حال ہے نی؟ ٹھیک ہے؟ طبیعت سی ٹھیک ہے؟ ہن اے نہیں کریں، کل آؤں۔ آ جاویں، او چھپر بناونا، اگے مستری نوں آکھیا ہئی، تیرا پیو مر گیا ہائی۔ او ہن آ گیا واپس۔ تے او نا لازمی چھپر بناونا، کیونکہ مال شود نا، دھپ انہاں نوں بہوں لگدی۔ ہن اگوں تینوں پتہ گرمیاں سٹارٹ ہوندیاں پئیاں۔ ٹھیک ہے؟ اے لازمی آونا ہی وا تے اے بھی پہلے توں پیسے منگنا ہووے نا۔ توں تے پیسے دا لالچی بہوں ہے، پہلے پیسے منگنا، بعد وچ کم کرنا ہے۔ بس، مستری دا نہیں تھا، میں تینوں آکھ چھوڑیا، توں کل آ جاویں۔ ہاں۔ او اس تک زیادہ لالچ نہ رکھیا کرو، بندے دے کم ہی آ گیا کرو، سنیا او؟ ہاں۔ اوویں تیری ماں ٹری رہندی ہے، کوئی کھٹی بدھی چیز ہووے تاں آ جاندی ہے، نورو دیویں فلانی چیز۔ میں کدی اوہدے نال فرق کیتا ہے؟ کدی فرق نہیں کیتا۔ ہاں، ہن توں وی مہربانی کریں، توں گنگا تاں ہے پر عملاں دا پورا ہے، توں سیاݨا بڑا ہے۔ ہاں، ٹھیک ہے، جا۔ پہلے ہن تینوں میں پیسے دیواں۔ اچھا، تیری اماں بیمار ہے، پیسے دیواں تینوں۔ وڈا سیاݨا ہے، وڈا سیاݨا ہے۔ کل آونا ہووی تاں آ جاویں، نہیں تاں میں کسے ہور نوں آکھ چھڑیساں۔ وا تیریاں دیہاڑیاں اوویں مری جاونیاں نی۔ میں تیری اماں کول کوئی نہیں پچھن جاونا۔ ہن توں اماں کول آ تے پچھ لا۔ میں تیرے نال صحیح ہاں کہ تیری اماں ٹھیک ہے؟ ٹھیک ہے، جا، مگروں لہہ۔ ہوئے ہوئے ہوئے، توبہ، توبہ، توبہ۔ ویکھیا ای سویری، گنگا ہے ای۔ تے سیاݨا کیڈا ہے؟ اکھے پہلے پیسے دے تے تاں کم تے آمساں، تے پہلے میری ماں کولوں آ کے پچھ۔ جیویں اساں پیسے دینے ہی کوئی نہیں۔ ویکھ لے دے کم، چلا۔ بندہ موٹر سائیکل ہی لے لیندا، میتھوں نہیں ٹریندا اتنا۔ اوئے، ہن تاں نوکری اجے تک لگی ہے، کجھ تنخواہ تنخواہ سی تاں ہی نوکری لگ۔ مینوں نہیں پتا، میں ایتھے کوئی نہیں رہنا۔ ہن کی بنیا جی، ہن کیوں نہیں رہنا؟ کدی پٹھے چا پا، کدی ڈھوراں نوں پیوا چا، کدی کجھ کر چا، میرے کول گھر دا کم نہیں ہوندا۔ صحیح ہے۔ تے نہ ہی میں کدی کیتا ہے۔ یار تینوں میں کی آکھ سکدا ہن، توں مینوں ایہہ دس۔ کی آکھ سکنا؟ میری سن گل۔ ہاں۔ ماں پیو ہے، اوہناں کول رہساں ہے نا، تے کوئی سانوں ثواب دیسی گیا۔ ماں پیو دی خدمت کرساں گے تاں۔ توں ثواب لے، میں ثواب کوئی نہیں لونا۔ میرے کول نہیں ساریاں دے چوپ پاڑی ہوندیاں۔ ہن توں چاہندی کی ہے؟ میں چاہنی ہاں کہ میں اتھوں جاواں، توں مکان لا اتھاں کرایہ تے یا جو ہی کرنے، مینوں اگاں لے جا۔ صحیح ہو گیا۔ یار، ہن میں کیویں ماں پیو نوں آکھاں بھئی میرا حصہ مینوں دیو؟ نہیں، توں ویکھ میری حالت کی ہو گئی، جیویں میں منگن والی ہاں کوئی۔ اجے تک تیری حالت کی ہے؟ ایتھے توں ہے تے اجے تک تیری حالت خراب ہے۔ بھئی مٹی تے ادھ ویکھ لے، جدوں ویکھو گند ہی گند پیا ہویا ہے۔ اچھا، مناسب تاں نہیں، پر میں ماں پیو نال گل کردا بھئی میرا حصہ مینوں دیو، میں وکھرے ہونا۔ مزمل، نہیں تے میں وگ جاونا ماں پیو تے۔ ہاں، میں تینوں دسدی پئی ہاں۔ اللہ چل آ، میں ماں پیو نال گل کردا، تیرے خاطر ہی کرنی ہے۔ ٹائم تماشا لگا ہویا ہے۔ ہائے، اے گھڑا جیہڑا ہے نا، تیری ڈھاک تے آ برخوردار والے سنگاں تے، یاد ہے؟ یاد ہے مینوں۔ ساڈی اوستھا مکی ہے تے اے وی، ایہدے وی اگلے رنگ نیں۔ ہنی ایہدے پانی بھر کے رکھیا کر۔ شرم کر، اپنے جیڈی اولاد ہوئی ہے۔ ہاں۔ گل سوچ سمجھ کے۔ تے یاد نہ کراں کر۔ یاد نہ کراں۔ اٹھے تے تینوں خیال۔ خیر ہووے میرے۔ گل کرنی ہے اک تہاڈے نال۔ کی؟ اک کاوڑے نہ تاں۔ پتر، کاوڑیوݨ والی گل نہ کریا تے میں نہیں کردا کاوڑ۔ ابا، میری لگ گئی نوکری۔ ہاں۔ تے میں آہندا جاواں میں شہر۔ جی ہوندیاں جا میرا پتر۔ ہاں، تے او آکھ ہوئے آ موں بھئی میرا جیہڑا حصہ بندا ہے نا، او ویچ کے مینوں دے چھڈو۔ میں اوتھے اپنا شہر ہی اپنا سیٹ اپ کر لیساں۔ کی ویچ کے دے؟ آ ڈھور جگہ جگہ دا جیہڑا ہے۔ تیرے حصے دے پولے وی بڑے بندے نیں جیہڑے تینوں چھٹنے نیں۔ او لعنتی آ، سمانی دے ہتھ لا۔ چپ کر۔ مزمل۔ ہاں جی۔ مینوں پہلے ایہہ دسو بھئی کوئی مینوں آکھے اپنا پتر مینوں دے چا تے میں دے سٹیساں؟ نہیں۔ او تسی تاں اکھیں ویکھن جوگے دو۔ او تھلے خان جے تے 10 وی ہوون۔ ابا، او وی توئی نہیں دیندا۔ او راہ ہن تینوں میں گل دس۔ او تاں ہن نہیں ہے بس۔ او راہ باجی۔ ایہہ آ تینوں مانجھ پئی لگدی۔ ایویں نا؟ جی۔ ایہہ میرے دادے میری ماں نوں نا مویٹن نپائی دتی آ۔ اوہدے وچوں مڑ اگاں ہوئی، مڑ اوہدے وچوں ہوئی، مڑ آئے میرے پیو میرے حصے دتی، اگاں ایہہ اس دی۔ ایہہ جیہڑے گھر وچ ڈھور ہوندے نا، ایہہ تسی ایہہ نہ ویکھیا کرو بھئی آہ مجھ اے تے آہ گاں اے تے آہ بکری اے، ایہہ وی ایویں ہی رشتے ہوندے نیں او تلے خان۔ ابا، اساں تاں کدی وی نہیں آکھیا سمانی مرد وی ویچو۔ فاتحاں نوں کی پتہ اس مجھ دا، اس گاں دا؟ ایہہ پھپھی بھئی سٹینڈ دے گئی۔ جیویں گھر دے فرد ہن نا، او میری دوہتری ہے، اے میری نونہہ ہے، توں میرا پتر ہے، اے میری سوانی ہے، اے میرا پتر ہے، او میری نونہہ ہے۔ ایہدے نال وی میرا رشتہ۔ ایہہ میری ماں دی مویٹن نپائی چوں نسل آ جیہڑی ایہہ ہن تک ودی۔ ساڈا تاں ایہو فیصلہ ہے۔ ادھر تاں شاہ ونڈ تے لے جاونی ہے نا ساڈے تولوں۔ او سوانی لے جاونی ہے اپنے حصے۔ نہیں۔ شاباش ہے پترا۔ نہیں۔ جیہڑی گل کی۔ جیہڑی گل کوڑی ہے نا، او ہے کوڑی۔ میری ماں دیاں پئیاں ٹومباں۔ ہاں۔ اوئے حال ہوئے اماں، اس آکھیا میریاں نونہاں نوں دے۔ پائے ہن مڑ رکھ سٹیاں۔ توں ٹومباں لے ماں دے حصے۔ تلے خان۔ سانوں ٹومباں شومباں دی تاں نہیں لوڑ۔ ابا، ساڈے توں لاہ ترتا رہن دے۔ اسی نہیں چاہندے بھئی ایہہ ترتا ساڈے توں جاوے۔ مینوں معاف کر چھڈ، اساں کوئی حصہ نہیں لینا۔ میں تہاڈے نال رل کے رہنا، مینوں کسے شے دی کوئی لوڑ نہیں۔ نہیں باقی پترو۔ سوانی میری جاندی ہے تے جاوے۔ ابا، اساں نہیں جرانا ایتھے۔ اماں، ایں تر، توں ابے دے اُتے ہتھ تر۔ ابا، توں اس تے ہتھ تر۔ او پچی دی ترکڑی، پچھاں ہتھ کر۔ اے ابا، توں اج وی نہیں ہوندا۔ توں پراں اوہدے اُتے ہتھ رکھ۔ توں اوہدے اُتے ہتھ رکھ تے توں ادا ہتھ رکھ۔ ہن اساں ہک دوئے نال اینج رہنا ساری عمر۔ انشاءاللہ۔